بسم اللہ الرحمن الرحیم 12 ماہ دے وچوں اج 11واں مہینہ میں دوستاں دی نظر کر رہے ہیں جہدا نام ہے جیٹھ جیٹھ مہینہ جدوں چڑھدا ہے نا جی پیر جی اودوں بڑی گرمی ہوندی جی تے دھوپ دے وچ انج نا پھوڑیاں پیندیاں نے جویں نیرا نیرا ہو جاندا دھوپ دے وچ کھاگے تے اس طرح نا جی دھوپ دے وچ یعنی کہ شدت دی گرمی ہے تتیاں لوواں وگدیاں نے تو تلخیاں دل گھبرانا تو فراق دی اگ وی ہے تے جیٹھ دی گرمی وی ہے کربلا محلہ دے وچ بھی جیڑا او دن سی نا او جیٹھ دے مہینے سی جیٹھ دے مہینہ سی جدوں کربلا محلہ چ امام پاک دی شہادت ہوئی 18 جیٹھ سی اودوں اے ہوئی بیان ہے ادھر او سی کربلا ادھر عاشق او جڑی ہیر او دے پا دی کربلا اپنے محبوب تو دور ہے تو بادشاہ انہوں اس طرح میرے لاجپال انہوں اس طرح فرمانے نے میں آج سجنہ دی نظر 11واں مہینہ ہے جدہ نا جیٹھ تے ہیر ورلاپ کر دی اپنے رانجن دی یاد تے میری سرکار انہوں کس طرح قلم بند فرمانے نے صدقے جائیے حضور وارث شاہ دے قلم پاک تو کہ انہیں کائنات پہنچ کے قلم دے وچوں میرے بادشاہ نے کڑ دی تو سائیاں فرمایا میں جناب دی نظر کر سرد جیٹھ مہینے دے پٹھ لوندے میرا جوڑا کلمل آیا آئی او ساتھوں ہویا کی ایڈ خطا پیارے تساں دل تھی چا بلائی چڑھ کے کوٹھیاں تیرا ویکھنیاں نت چت اڈیک کے لائی او کڑ کے دھوپ تے پھوڑیاں پوندیاں نی میرا تلخیوں جی گھبرائی نام فراق دی او سار لیے روت لمبواں لواں اکایا آئی کونتاں والیاں مان دیاں سرد خانے تے اساں تتڑا لکھ لکھائی تے مرو کے اڈ دے او بھار تائیں
ਸੱਸੀ ਵਾਂਗ ਐ ਸੁਖਣ ਹਲਾਇਆ ਆਈ आँखियों से मखदूम कसूर देनो मेरे कम नू क्यों अटकाई आखिरी गल की मैं ता बंदी तेरी ओ बाज तेरी तेरे बाज में हाल वजा आई वारिस शाह जारी रोंदी हीर जट्टी ओ तेरे दर्द फिराक सताई